نعرہ رسالت، نعرہ رسالت، علماء اہل سنت۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید المرسلین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ربنا اغفر لی ولوالدی، صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم، ونحن علی ذلک لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ خشک شاخوں کو وہ تازہ گلاب دیتے ہیں، خشک شاخوں کو وہ تازہ گلاب دیتے ہیں، عہد پیری کو وہ پھر سے شباب دیتے ہیں۔ پڑھ لو درود غفلت نہ کرو، خدا کی قسم تمہارے سلام کا وہ اب بھی جواب دیتے ہیں۔ محبت نال درود پڑھو، اللہم صلی علی سیدنا مولانا محمد وبارک وسلم صلی علیہ وسلم وسلام علیک یا رسول اللہ، صلی علیہ وسلم وسلام علیک یا حبیب اللہ۔ میں چند گلاں ڈوڈے گوشے وقت میرے حساب نال 9:30 ہو چکے نے۔ فہرست میرے حساب نال کافی لمبی ہے، تھوڑیاں جی گلاں کر لیے جڑیاں کہ بالکل اچھی طریقے نال سمجھ آ جاون، تے جویں کہ پہلا حضرت نے فرمایا کہ سمجھ آئے بعد اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ چ دعا ہے کہ اللہ سانوں انہاں تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ حضور نبی اکرم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی حدیث پاک ہے، اذا مات الانسان انقطع عملہ، کہ جدو انسان اس دنیا فانی تو رخصت ہو جاندہ ہے، مر جاندہ ہے، وہ چلیا جاندہ ہے، انتقال کر جاندہ ہے، تو اس دے نامہ اعمال بالکل منقطع ہو جاندے ہیں، ہونوں کوئی عمل نہیں کر سکتا۔ دنیا دے وچ موقع ہے کہ جتنے اچھے عمل وہ کرے خوش نصیبی، جتنا زیادہ اپنے رب نو راضی کرے ان دے واسطے اتنی ہی بڑی خوش نصیبی ہے، لیکن مرن تو بعد اس دے نامہ اعمال بالکل منقطع ہو جاندے ہیں، ختم ہو جاندے ہیں۔ اس تو بعد وہ رب دی بارگاہ چ عرض کرے گا، یا اللہ مینوں صرف ایک واری زندگی چ جاون دا موقع دے، میں قیامت تک سجدے تو سر نہیں چکانا۔ وہ نماز پڑھن دی کوشش کرے گا، یا اللہ مینوں ایک واری موقع دے کہ میں دنیا جاواں، لیکن مرن تو بعد پھر اس نو موقع نہیں ملے۔ اس سیانے آخدے ہوندے نے کہ ہن بیر ڈل گئے، اب پچھتائے کیا ہو جب چڑیا چگ گئی کھیت۔ جس لئے اس دنیا تو چلے گئے تو اس ٹائم سوائے پچھتاوے تو کچھ نہیں ہونا۔ لیکن ایتھے ایک نقطہ بڑا سمجھنا ہے، کیونکہ آج دے دور دے وچ عمال دی بھی بڑی ضرورت ہے تے عقائد دی بھی بڑی ضرورت ہے۔ ساڈی جماعت دے وچوں کچھ طبقہ ایسا ہے جو رافضی بندا جا رہا ہے، اور کچھ طبقہ ایسا ہے جو خارجی بندا جا رہا ہے۔ عمل تو تا اسی پہلے ہی دور آئے، لیکن رافضیت جیڑی ہے وہ بھی وچ گھسدی جا رہی ہے، اور خارجیت جیڑی ہے وہ بھی وچ گھسدی جا رہی ہے۔ خارجیاں دا یہ عقیدہ ہے کہ اذا مات الانسان، جب انسان مر گیا، انقطع عملہ، تو اس کے اعمال منقطع ہو گئے، اب اعمال ختم ہو گئے، اب کسی عمل کا ثواب پہنچ ہی نہیں سکتا، تو پھر کیا ضرورت پڑی ہوئی ہے کہ اتنے بڑے جلسے کرنے کی۔ یہ حضور کی حدیث ہے، مسلم شریف کے اندر سرکار کا یہ فرمان موجود ہے، تو پھر کیا ضرورت پڑی ہوئی ہے جلسے کرنے کی، کیا ضرورت پڑی ہوئی ہے قرآن خوانی کرنے کی، کیا ضرورت پڑی ہوئی ہے اتنا خرچہ کرنے کی؟ اس کے تو نامہ اعمال منقطع ہو گئے۔
اب اس کو تو کچھ پہنچ ہی نہیں سکتا تو کیا ضرورت پڑی ہوئی. لیکن حدیث کے اگر اگلے جملے آپ پڑھیں گے نا تو آپ کو پتہ چلے گا کہ یہ جلسے کرنے کی ضرورت ہے, اللہ اللہ کرنے کی ضرورت ہے, آقا علیہ الصلوۃ والسلام کو یاد کرنے کی ضرورت ہے, قرآن پڑھنے کی ضرورت ہے. کیوں؟ اس لیے کہ حضور نے جو فرمایا انقطع عملہ کہ اس کے اعمال منقطع ہو گئے ہیں. کس کے؟ مرنے والے کے اعمال منقطع ہوئے ہیں, ہمارے اعمال منقطع نہیں ہوئے. سمجھے نہیں بات کو آپ؟ اس کے جو چلا گیا ہے اس کے نامہ اعمال منقطع ہو گئے, ہم تو زندہ ہیں, ہمارے نامہ اعمال منقطع نہیں ہوئے. ارے اس کو اپنے اعمال کا ثواب نہیں پہنچ سکتا, ہمارے اعمال کا ثواب تو پہنچے گا اسے اپنے اعمال کا ثواب نہیں پہنچ سکتا, ہمارے اعمال کا ثواب تو اسے پہنچے گا. وہ ٹھیک ہے وہ قبر میں چلا گیا, اب خود عمل نہیں کر سکتا, لیکن جو دوسرے عمل کریں گے ان کا ثواب تو اسے پہنچے گا. مشکات شریف کے اندر حدیث ہے, آقا علیہ الصلوۃ والسلام ارشاد فرماتے ہیں کہ کل قیامت کا دن ہوگا, اور کل قیامت کے دن جب بندے کو اٹھایا جائے گا, رب کی بارگاہ میں پیش کیا جائے گا, تو پہاڑوں کے برابر جو ہے اللہ تبارک و تعالیٰ نیکیاں اکٹھی فرمائے گا اور اس کے سامنے رکھ دے گا. پہاڑوں کے برابر نیکیاں ہوں گی. اب وہ بندہ حیران ہوگا, پریشان ہوگا, یا اللہ یہ میں دنیا دے کیتیاں ہی کوئی نہیں آئیاں, یہ کتوں مل گئیاں نے, یا اللہ یہ کوئی چھوٹیاں موٹیاں تو کوئی نہیں, پہاڑاں دے برابر نیکیاں نے, تے یہ مینوں کتھوں ملیاں. اللہ پاک دی بارگاہ چوں آواز آوے گی, میرے بندے اے تیرے اولاد ہے نا جیڑی وہ دعا کر دی آئی نا, اے اس دعا دا پھل ہے. اب جو اولاد دعا کرتی ہے اپنے والدین کے لیے, اللہ اس دعا کو اپنے خزانہ قدرت میں اسے جمع فرماتا ہے, اور جب بندہ اس دنیا فانی سے رخصت ہوتا ہے, جب حساب کتاب ہوگا تو اللہ تبارک و تعالیٰ وہ خزانہ کھول دے گا کہ یہ تیری اولاد نے بندے تیرے لیے دعا کی ہے. اب یہاں ایک بات کہنا چاہتا ہوں, برا نہ مانیں, خدا کا واسطہ ہے, آپ اس بات کو دل پہ لگائیں کہ یار اولاد دعا کدو کرسی, جدو ٹھیکے تے اسی ادو کرسی, جدو وہ جوا کھیل سی اس وقت ساڈے واسطے دعا کرسی, وہ شراب پیسی اس ٹائم ساڈے واسطے دعا کرسی, اور جس ٹائم رنڈی کھانا دے وچ کھڑا ہوسی اس ٹائم ساڈے واسطے دعا کرسی, اور جس ٹائم موڑاں دے اوتے بیٹھ تے یاراں نال گپاں مارسی اس ٹائم ساڈے واسطے دعا کرسی. نہیں دوستو, شراب کھانے تے ساڈے واسطے کدے دعا نہیں کرنی, اس ساڈے واسطے موڑاں تے بیٹھ تے اس نے دعا نہیں کرنی. قسم اللہ دی میں بڑے دعوے نال آکھ رہا کہ ساڈے واسطے اس نے دعا کرنی ہے جن نے مدرسے دا منہ ویکھیا, اس نے دعا کرنی ہے ساڈے واسطے, جس نے قرآن دے چہرے دا دیدار کیتا اسی, جس نے قرآن نو پڑھیا اسی, وہ ساڈے واسطے دعا کرسی. خدا دا واسطہ ہے, اس دنیا تو جانا سب نہیں ہے, کم سے کم آپ دی اولاد نو اس لائق تا بناؤ کہ ساڈے واسطے دعا کر سکے, اس قابل تا بناؤ نا آپ دی دعا کہ ساڈے واسطے وہ دعا کرے, اللہ پاک دی بارگاہ دے وچ بخشش منگے, اللہ تو اس قابل بناؤ. ٹھیک ہے منی گل, ساڈیاں مجبوریاں آئیاں, ماحول نہیں آیا اس وقت. اج کل تو صاحب انٹرنیٹ دا دور ہے, اج کل تو لوگ گھرے بیٹھے بھی پڑھنا چاہن نہ تے اسلام دی تعلیم حاصل کر سکتے, اتنا آسان ہو گیا ہے کام. اور پھر اج بھی اگر ساڈی قوم دین تو دور رہ جائے, اج بھی اگر ساڈی قوم اسلام تو دور رہ جائے, تو میرے دوست پھر اندے وچ کسی عالم دا قصور نہیں ہے, کسی مولوی دا قصور نہیں ہے, اندے وچ خود ساڈا آپ دا قصور ہے کہ اتنے ذرائع, اتنی آسانیاں, اور پھر بھی اسی آپ دی اولاد نو اس قابل نہ بنا سکے. یاد رکھو آج جڑیاں علماء کرام دے پرتی تے علماء کرام دے خلاف جڑیاں گلاں ہو رہیاں نے کہ صاحب جتھے مولوی چند بہ جاندے نے چگلی کردے نے, جتھے مولوی بہ گئے صاحب اے ککڑاں طرح لڑدے نے, جتھے مولوی بہ گئے صاحب کہ اے کوئی نہ کوئی اختلافی گل کرنگے. اج ہر بندہ جڑا ہے اللہ ماشاءاللہ جس نو اللہ ہدایت دے ان دی گل ہی وکھری ہے, لیکن اج ہر بندہ جڑا ہے وہ بغض اگل رہا ہے علماء دے خلاف. عالم یہ نہیں کرتے, عالموں کی یہ غلطی ہے, عالموں کی وہ غلطی ہے. اوے کمرے ہو, عالم کبھی معصوم نہیں ہو سکتا,
عالم تو بھی خطا ہو سکتی ایتھوں تک علماء کرام ارشاد فرماندے نے کہ ایک معقولہ ہے بڑا مشہور کہ تیز گھوڑا ہوندا ہے نا، تیز رفتار گھوڑا ہوندا ہے، اون دے تو چلدے چلدے کدے نہ کدے ٹھوکر لگ ہی جاندی ہے، کدے نہ کدے لگ ہی جاندی ہے۔ تے جڑا عالم ہوندا ہے نا، جنوں اللہ تبارک و تعالی علم نال نوازدا ہے، چلدیاں چلدیاں کدے اون دے تو ہی ٹھوکر لگ ہی جاندی ہے۔ اون دیاں ہزاراں اچھائیاں چھپا تے اون دی ایک برائی نو اجاگر کرنا ہی بے وقوفی جہالت ہے کہ اون دیاں ہزاراں خوبیاں نے، اوے آئی خوبی کافی ہے کہ میرے سرکار نے ارشاد فرمایا من زار عالما فکانما زارانی، جس نے عالم دین دی زیارت کی تھی گویا کہ سرکار نے فرمایا میری زیارت، من صافا عالما فکانما صافانی، اور جس نے عالم دین نال مصافحہ کیتا سرکار نے فرمایا میرے نال مصافحہ کیتا۔ تو میرے دوست یہی بہت بڑی فضیلت ہے۔ علماء کی ترمذی شریف دی حدیث پڑھو، علماء کرام نے ارشاد فرمایا، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے کہ سمندر دیاں مچھلیاں، کیڑے مکوڑے، کائنات عالم دین واسطے دعا کر دی۔ اتنا وڈا اللہ تبارک و تعالی نے مقام دیتا، اگر چھوٹی موٹی غلطی ہو جاوے، ساڈے معاشرے دا ایک نظام ہے، سسٹم ہے، اور عالم کوئی معصوم نہیں ہوندا، چلدے چلدے کوئی خطا ہوگی تو اس دا مطلب یہ نہیں ہے۔ دیکھو یاد رکھو اے شیطان دی بہت وڈی چال ہے۔ یاد رکھو ہمیشہ کہ آخرت دا سودا اگر لینا ہے تو ان عالمہ دی بارگاہ چ مل سی، زکات دا کوئی مسئلہ پوچھنا ہے تو عالم دی بارگاہ جانا پیسی، اگر کوئی نماز دا مسئلہ پوچھنا ہے تو عالم دی بارگاہ جانا پیسی، اگر کوئی دین دا مسئلہ پوچھنا ہے تو عالم دی بارگاہ جانا پیسی۔ اور شیطان یہ چاہتا ہے کہ عالم دے کولے نہ جاسی نہ کسی طرح دا انہوں سودا مل سی۔ شیطان دی بہت بڑی چال ہے، اور لوگ اس چال دے وچ آندے جا رہے ہیں، پھسدے جا رہے ہیں۔ او کملیو کدے غور کرو کہ جس کپڑے دے اندر قرآن لپیٹیا ہوندا ہے نا، اس کپڑے دی آپا کتنی عزت کرنے ہیں، اس نو چمنے ہیں، اس نو متھے نہ لانے ہیں۔ اور جس لکڑ دے اتے، وہ لکڑ دی ریل ہوندی جس دے اتے قرآن رکھا جاندہ ہے، مسلمان اس دا بھی ادب کردا ہے۔ او کملیو لکڑ دا ادب ہے، کپڑے دا ادب ہے۔ اور جس حافظ قرآن دے سینے چ پورا قرآن محفوظ ہے، اس دی چغلی ہو رہی ہے، اس دی بے عزتی کی جا رہی ہے، موڑتے بہتے اس دے خلاف زہر اگلیا جا رہے ہیں۔ کس دے خلاف زہر اگل رہے جی؟ کس دی توہین کر رہے جی؟ آپ دے ہی عالم دی۔ غور کرو، اگر تسی عالمہ دی عزت نہ کروں گے تو اور کون کر سی؟ غور کرو ذرا کہ تسی آپ دے رہنما دی عزت نہ کروں گے تو دوسرا کون آتے انہاں علماء دی عزت کر سی؟ خدا دا واسطہ ہے انہاں علماء دی عزت کیتا کرو، قسم خدا دی۔ میں ایک واقعہ پڑھیا، میرے رونگٹے کھڑے ہو گئے۔ حضرت امام مالک رضی اللہ تعالیٰ عنہ غالباً یا حضرت امام احمد بن حنبل آئے تو اے دریا دے کنارے تے نا وضو کیتے جاندے ہیں۔ اچھا دریا دے کنارے جڑے ہوندے نا، کئی باری جویں اپنے ٹبے نے کی بول دے جے دھورے، اے اونچے نیویں ہوندے نے۔ اچھا کنارے جڑے آئے نا اونچے نیویں آئے، حضرت امام مالک جڑے ہیں نا وہ نیویں بیٹھے آئے تے ایک بندے نے جاتے نا اتاں اونچی جگہ تے ہوتے بیٹھے وضو کرنا شروع کر دیتا۔ وضو کرنا شروع کیتا نا تے ایک دم دھیان پیا کہ حضرت امام مالک ایڈے بڑے عالم دین نے، وہ ہٹھاں بیٹھے وضو کیتیاں نے، میں اونچا بیٹھے وضو کیتیاں نا، انہاں اوتھے وضو چھڈیا تے آ تے ہٹھاں بیٹھے انہاں وضو کرنا شروع کیتا۔ کئی دیاں بعد ان دا انتقال ہو گیا، کسے خواب دے وچ ویکھیا کہ او کملیا کی بنی تیرے نال؟ اس بندے نے مسکراندے ہوئے ارشاد فرمایا کہ اللہ پاک نے مینوں بخش دیتا، اللہ دی بارگاہ جزو میری حاضری ہوئی نا، اللہ پاک نے ارشاد فرمایا کہ او میرے بندے تو میرے عالم دین دی اور میرے بندے دی تو عزت کیتی ہے تے اس دا مقام مرتبہ سمجھے جا، میں تینوں اس دے صدقے نال بخش دیتا، تیری بخشش فرما دیتا۔ حضور نبی اکرم صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے کہ جو کوئی عالمہ دے کولے بوے نا علم سکھن واسطے، مسند امام احمد بن حنبل دی حدیث ہے کہ میرے سرکار صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے وچ حضرت قبیصہ رضی اللہ تعالیٰ عنہ جڑے کہ بڑھے صحابی نے، بزرگ صحابی نے، عمر بہت زیادہ ہو چکی ہے، تو وہ میرے سرکار دی بارگاہ چ آئے تے آتے عرض کر لگے کہ سرکار مینوں کچھ سکھاؤ۔ سرکار تا جانی جانا، سرکار نو سب بتایا کہ اے کی لینا آیا ہے، کیوں آیا ہے، کیویں آیا ہے، لیکن پھر بھی سرکار صلی اللہ علیہ وسلم پوچھ رہے نے کہ میرے جتنے بھی صحابہ بیٹھے نا انہاں نو پتہ لگ جاوے کہ اندروں گھاڑی کی۔ میرے سرکار نے پوچھا قبیصہ کیویں آیا ہے؟ آکھن لگے یا رسول اللہ میں بڈھا ہو گیا، میری جڑیاں نے ہڈیاں جواب دے چکیاں نے،
आका मैनू कुछ कलमे सिखाओ जो दुनिया ते भी मैनू कम देवन ते आखिरत दे विच भी मैनू कम देवन। ते मेरे सरकार सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया कि कबीसा नारा लाओ, नाराए तकबीर, नाराए तकबीर, नाराए रिसालत, नाराए रिसालत, उलमाए अहले सुन्नत, उलमाए अहले सुन्नत। नहीं तो मेरे सरकार सल्लल्लाहु अलैहि वसल्लम इरशाद फरमाने ने कबीसा किवें आए हैं? तो हज़रत कबीसा रदी अल्लाह तआला अन्हु अर्ज करते हैं, या रसूल अल्लाह मैं आया कुछ इल्मे दीन हासिल करने वास्ते, कुछ सीखने वास्ते आया सरकार, मैनू कुछ सिखाओ ताकि दुनिया च भी मैनू ये कलिमात कम देवन ते आखिरत दे विच भी जिहड़ा है मेरी बख्शिश दा सबब बने। तो मेरे सरकार सल्लल्लाहु अलैहि वसल्लम ने पूछा, कबीसा अच्छा मुड़ तू सीखण आया है, तू इल्मे दीन हासिल करने वास्ते आया है? तो हज़रत कबीसा अर्ज करते हैं, हाँ या रसूल अल्लाह मैं इल्मे दीन हासिल करने वास्ते आया। और सरकार ने अगू जड़ा इनाम दिता ना कबीसा नू, वो बड़ा सुनहरी हरफां दे लिखण नाल जड़ा है वो काबिल है कि उन्होंने सोने नाल लिखा जावे साहब। मैं ना सोना कि ये दुनिया दे विच कोई ऐसी चीज़ ही नहीं है साहब, इतने सरकार सल्लल्लाहु अलैहि वसल्लम ने शानदार अल्फाज दे विच उन्होंने इनाम दिता। सरकार फरमा रहे ने कि कबीसा तू इल्मे दीन हासिल करने वास्ते मेरी बारगाह च आया है, तू इल्मे दीन सीखण वास्ते घरों चले। सुन कबीसा कि जिन्ना रास्ते तू चलते आए हैं वो रास्ते दे दरख्त, पत्थर, कंकर, खुशको तर कबीसा कयामत वास्ते तेरे लिए दुआए मगफिरत करते रहे। जिन्ना रास्ते तू चलते इस बारगाह च आए ताकि तेनू इल्मे दीन सिखाया जाए। तो मेरे दोस्त पता चलता है कि जो बंदा इल्मे दीन हासिल करने वास्ते किसी आलिमे दीन दी बारगाह जांदा है ते ओ जिस रास्ते तू चलता है ना वो रास्ता भी कयामत तक बंदे वास्ते दुआए मगफिरत करता रहता है। वो कंकर पत्थर पौधे भी बंदे वास्ते दुआए मगफिरत करते रहते हैं कि जिन्ना तू वो गुजरते जांदा है। ये आलिम दी बारगाह च जावन दा कोई कम मकाम है? सरकार सल्लल्लाहु अलैहि वसल्लम दी हदीस पढ़िए तो पता चल रहा है दोस्त कि जो बंदा इल्मे दीन हासिल करने दे विच लग जाता है ना, अल्लाह पाक उहदे वास्ते जन्नत दा रास्ता आसान फरमा देंदा है। कोई जन्नत दा रास्ता एडा सौखा नहीं है। हाँ अजकल दे जेड़े 2 नंबर दे पीर नीम राफसी खारजी जेड़े लोग ने वो ही ली फिरदे ने जन्नत दे बोझां दे विच वंडदे फिरदे ने। जन्नत दा रास्ता एडा आसान नहीं है मेरे दोस्त। ये उलमाए किराम बैठे ने, मुफ्ती साहब बैठे ने, पूछो कि जहन्नम दे उत्ते एक पुल है जिन्हों पुल सिरात आख्या जाता है। वाल तू ज्यादा बारीक है, तलवार दी धार तू ज्यादा तेज है, उस दे उत्तों दी टप ते जन्नत जाना पैसी। ये कोई आसान गल नहीं है, जन्नत दा रास्ता बड़ा कठिन है। लेकिन सरकार सल्लल्लाहु अलैहि वसल्लम दी हदीस तो साबित होता है कि जो बंदा इल्मे दीन हासिल करने दे विच लग जाता है ना, अल्लाह वो रास्ता आसान फरमा दे, वो रास्ता आसान फरमा देंगे। तो मेरे दोस्त इल्मे दीन कित्थों मिल सी? इल्मे दीन कित्थों मिल सी? ये कोई दुकान तो मिलने वाला सौदा नहीं है कि जड़ा जाते उस दुकान तो आप ले आई। ए वो कोई पैकेट नहीं है कि जड़ा एक बारी 1000 रुपया दे ते खरीद लीजिए। ये मेरे दोस्त आलिम दी बारगाह जाना पैसी और आलिम को सीखना पैसी। खुदा दा वास्ता है आलिमां नाल ताल्लुक वधाओ, आलिमां नाल ताल्लुक बनाओ। जितना ज्यादा आलिमां नाल गहरा ताल्लुक उससे इंशाअल्लाह तबारक व तआला उतना ही ज्यादा इल्म जड़ा है तुहाडे कोल आसी। व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। मेरे तो